سائنس، ٹیکنالوجی، جدید دنیا جتھے سانوں بہت ساریاں سہولتاں، آسانیاں دتیاں، جتھے ساڈے کم آسان کیتے، اسی سوکھے ہو گئے ہاں بہوں پلوں۔ لیکن ہک اس دا جیہڑا نقصان ہویا، ایہہ ہے کہ اسی اپنے ورثے توں، اپنی مٹی توں، اپنی مٹی دیاں چیزاں توں دور ہو گئے ہاں۔ اور انہاں دے چوں ہک جیہڑی چیز ہے، اوہ چکے والا کھوہ ہے۔ چکے والا کھوہ ہے۔ تے اج اسی آئے ہاں اپنے پنڈ، بڑے عرصے بعد چکر لگا۔ تے چکے والے کھوہ ہے، اتھے ڈھور وگدے ہے، ڈنگر، کدی مجھ بدھی ہوندی ہے، کدی اتھے گاں بدھی وی ہوندی ہے، اور کتھے کھوتی کدی کدی بنھدے ہے بابے ہوری۔ لیکن اج کل ایہہ لیہ ہے، راہ جیہڑا جنوں آہدے ہن نا، ڈھوراں دا راہ وے، اتھے ہن کنڈے پئے وے تے دسیندا پیا ایہہ راہ بئی اتھے کوئی بڑا عرصہ ہو گیا، کوئی ڈھور ڈنگر کو نہیں وگیا۔ نشانی دے طور تے پلی رہ گئی ہے۔ اور اینوں اسی پڑ چکا آہدے ہاں، اس نال لوٹے لگے ہوندے، لوٹے، ایہہ ڈنگر وگدا آ، لوٹے چھکیندے اور لوٹیاں چوں پانی نکل کے پرنالا ہوندا آ۔ تے اینوں اسی اولو آہدے ہاں۔ ایہہ اولو ہوندا ہے، اتھے بہہ کے اسی نکے ہونے ہاں، اتھے بہہ کے پانی وگدا ہوندا ہے، تے اتھوں اسی اولوآں توں بہہ کے پانی بکاں نال پیندے ہوس، تے کدی انج منہ لا کے پانی پیندے ہوس اتھوں اولوآں توں۔ ایہہ اولوآں توں پانی اتھوں نکل کے تھلے آڈاں بنی ہوندیاں، اینوں اسی آڈ آہدے ہاں۔ اپنی زباناں وچ مختلف لوگ اوہنوں مختلف ناواں نال پکاریندے ہوسن، سدیندے ہوسن۔ ایہہ آڈ ہوندی، آڈ اگوں ودھ کیاریاں چ ویندی ہے۔ تے کم تاں سارے انج ہی ہونے ہن پئے، فصلاں وی شاید زیادہ ہو رہیاں ہن، لیکن جیہڑی ہک شے نہیں ہو رہی، اوہ ایہہ ہو رہی ہے کہ ساڈی جیہڑی وراثت ہے، ساڈا جیہڑا پرکھاں دا ورثہ ہے، اوہ اسی تقریباً فراموش کر چھوڑیا۔ اس گل دا افسوس راہسی۔ ہن ویکھو، فصلاں بڑیاں لہلہانیاں ہن پئیاں، ساریاں چیزاں اپنی ترتیب نال ٹردیاں ہن پئیاں، لیکن ہک ہی جیہڑی شے رہ گئی ہے، اوہی افسوس رہ گیا کہ کہیں طریقے نال اسی اس طریقے نوں کدی دوبارہ یادداشت دے طور تے وی اگر زندہ کر گھناں تے بڑی وڈی گل ہوسی۔ ایہہ کھوہ نوں، ایہہ ساڈی پنجابی ثقافت دا اک بہت وڈا حصہ۔ پنجابی ثقافت تریں چوں چیزاں توں بغیر مکمل ہو ہی نہیں سکدی۔ انہاں دے چ اک حقہ، اک ساڈی بیٹھک ہے، یعنی اسی ساریاں دے اکٹھا باہنا، اور ساڈے ہی کھوہ اور ساڈے چکے، ساڈے پڑ، ساڈے مال ڈنگر، اس توں بغیر پنجاب ہی کوئی نہیں۔ اور آخری اور سب توں وڈی چیز، پنجابی ثقافت یا پنجاب دی دھرتی، پنجاب دی بولی توں بغیر کوئی نہیں۔ اسی جتنے مرضی انگریزی بول گھناں، ساڈی اردو زبان وچ جتنی شائستگی اور جتنا اوہ ہموار ہو ونجے، لیکن آخر تاں اساں رہنا پنجابی ہے، اور اس حقیقت نوں اسی جتنی جلدی من لویے، ایہہ بہتر ہے۔ تے اج میں پنڈ آیا ہوس، میں آکھیا جی میں دوستاں وکھایاں کہ جی ساڈی ثقافت بالکل اج آئے ویاں تے چکا پڑ لگے وا، کی پتہ اگلی دفعہ آواں تے ساڈے کول چکا پڑ ہووے ہی نہیں۔ تے اس واسطے وی آئے ہوس، اساں آکھیا جی چلو اک واری اس تے وینے وینے درشن کر گھناں اور انہاں عظیم بابیاں وی سلام کر ونجاں، بئی جنہاں اس مشکل دور وچ ہی چکے پڑ، پہلے کھوہ کھٹے و فیر ہی چکے پڑ لائے، سیٹ کیتے، فیر ساری زندگی بیچارے ڈھوراں ڈنگراں نال واہندے گڈیندے لگ گئے۔ تے اج جس ویلے ساڈے انہاں دا ورثہ یا اوہ پرکھاں دیاں چیزاں سنبھالن دا ویلا آیا، سانوں سائنس اور ٹیکنالوجی اور سانوں جدیدیت اور سانوں ترقی جیہڑی ہے اوہ لے کے بہہ گئی ہے۔